بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فوجد عبدا من عبادنا آتیناہ رحمتا من عندنا وعلمناہ من لدنا علما صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا سندی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین۔ تواڈے وچوں جنوں اے چنگا لگدا ہے نا میں درود شریف پڑھنا چنگا کام ہے، او بندہ بآواز بلند ایک باری پھر اپنے نبی تے سلام پیش کر لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا سندی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سلطان الانبیاء والمرسلین۔ حمد اور صلاۃ تو بعد مسند زینت صدارت پیرزادہ عبدالرحیم شاہ صاحب نشاہی دامن برکاتم القدسیہ، محترم معزز سامعین، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، میں سورہ کاف دی آیت نمبر 65 تلاوت کرن دا شرف حاصل کیتے ہیں، جدے وچ اللہ پاک دی پاک ذات نے اپنے ایک بندہ خاص صالح ولی دا ذکر فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا کہ فوجدا عبدا من عبادنا، کہ دوواں بندیاں نے میرے خاص بندیاں وچوں ایک بندے نال ملاقات کی تھی۔ اگے فرمایا کہ وہ جڑا میرا خاص بندہ ہے او دی شان ہے، او دی کوالٹی ہے، آتیناہ رحمتا من عندنا، اس بندے نو میں اپنی جناب وچوں رحمت دا کچھ حصہ دیتا ہے، خاص حصہ اپنی رحمت وچوں دیتا ہے۔ ساری رحمت نہیں فرمایا، رحمت وچوں کچھ رحمت دیتی ہے، اس نے مہربانی کی تھی۔ آگے فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا، میں اس بندے نو رحمت بھی دیتی تے اللہ آدھا ہے میں اپنے خاص علم وچوں، علم لدنی وچوں کچھ تھوڑا جا علم دیتا ہے۔ ان محترم معزز سامعین، آیت نازل کنج تے کس طرح ہوئی تے کدوں ہوئی دا پس منظر کیا ہے، شان نزول کیا ہے۔ ایک باری حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جلوہ گر سن تے اپنے اللہ نال گلاں پہ کر دے سن، ہم کلام سن۔ اللہ تے کلیم اللہ گلاں کردیاں گل علم لدنی دی شروع ہو گئی۔ علم لدنی او علم ہے جس نو علم الولایت آخدن، علم تصوف آخدن، جنہوں اور سوکھا لفظ استعمال کر لوئیے تو اے پیرا فقیران لا علم آخدن۔
فقیری درویشی اس تو بھی آسان کر لویے ایسا علم کہ دس دا پٹھا ہوئے تو ہوندہ سدھا ہوئے. اس تو سوکھا لفظ ان میں کتھو لیا ماں سمجھان واسطے بھی کم الٹ ہوئے تے او سدھ جائے. کم اے جڑا دروازہ ہے بھی مار چھڑو جڑے باہر نہ باہر ہی رہن دیو کیونکہ کئی بچے ایسے ہی ہوندے نے کہ پھر انہاں دا اللہ ہی آفد ہے. او بھی دروازہ مار چھڑو انہاں رہن دے باہر ہی. یہ جڑے نا اپنے تسی جڑے باپ بیٹھے ہو بزرگ بیٹھے ہو ایک گھر بچیاں نوں تھوڑی ٹائم دیا کرو. بچیاں دی تربیت کریا کرو. علم نال بندہ انسان نہیں بندا تربیت نال انسان بندا. تے تربیت ادوں ہوندی ہے جدوں والدین اپنی اولاد کو لے بہن تے ہر ویلے غصہ ہی نہ کھاندے رہن. کدے پیار نال کدے مار نال کدے منت نال انہاں نال پیش آون. مولا علی شیر خدا تاجدار حالت فرماندے نے جس لئے بچہ چھوٹا بچہ ہوندہ ہے تے ماں پیو نو چاہی دے کہ اس بچے دا 8 سال تک او دے نال انج گزارو جویں تسی او دے نوکر ہو پتر دے وہی ہر گالو دی منو. تے فرمایا جلے 8 سال تو لگ کے تے 16 سالہ تک او دے نال انج دا سلوک کرو کہ او تہاڈا نوکر ہے. جڑے چندے نے ساڈی اولاد ٹھیک رہے او ساڈا نوکر ہے. یعنی ہلیا نہیں تے سلیا نہیں کھنگن کھڑکن بھی نہ دینا اولاد نو. فرمایا کہ جدوں 16 سالہ تو وہ اپر ہو جائے نا پھر کدے نکا جا بھی کام کرنا ہوئے نا تو پتر نال صلاح کریا کرو مشورہ مرضی پہ میں اپنی کرنی پر انہوں آخنا. عرض کیتی کی کیوں؟ فرمایا 8 سال تک او دا دماغ او دا دل او دیاں ہڈیاں او دا وجود پاورفل بنن دا. او خوش روے گا تو پھلے پھولے گا. جلے 8 سال تو اوپر جائے گا تو پھر او دے نال جڑا سختی دا سلوک ہے انہوں نوکر بنانا ہے کہ ہر کام او دی مرضی دے خلاف کرنا. ایدے نال او دا ذہن بنے گا کہ اسی ماں تے باپ دی تابعہ داری کرنی. تے جس ویلے 16 سالہ تو اپر ہوندہ ہے پھر وہ اپنی پریکٹیکل لائف بچہ ہوئے یا بچی ہوئے کیونکہ انہیں اگوں اپنی زندگی خود بنانی تے گزارنی ہے. پھر وہ دن صلاح کری دیا بھی ایتھے دیوار بنا لوئیے اے ککر ویچ لوئیے ہون پتر منجی لا لوئیے کہ ہون گونگلو لا لوئیے. یعنی ہر مشورہ جڑا وہ دن کیتا جائے تاکہ اس نو اگوں پریکٹیکل لائف وچ چلن دی جانچ آ جائے. اس واسطے اگر ماحول بنے گا تو پھر محترم معزز سامعین ماں پیو بھی سوکھے رہن دے بہت سوکھے رہن دے تے اولاد بھی یہ سمجھ دی ہے کہ ماں باپ دی میرے تے شفقت تے کرم نوازی. اللہ پاک سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے. جویں دیاڑ لانا تے کما کے لے آونا فرض ہے نا اسی طرح اولاد وچ بہنا تے اولاد کولے بہنا تے انہاں نو کولے بھاننا بھی فرض ہے تاکہ انہاں نو پتہ لگے کہ ساڈا دیکھ لو جڑے باپ سگرٹ چھک دے نہ سگرٹ انہاں دے بچے ٹوٹے چک کے چھک دے انجے ہی جڑے ماں پہ کار مسلح ڈان دین نا انہاں دے کاکے پہ آمدی یا نماز پہ نہیں آمدی وہ مسلح ڈان دین. تے جڑے کار لوگ زبان نال گالاں کٹ دین نا انہاں دے بچے بھی پھر گالاں کٹ دین. تے جڑے آپوں اپنے ابیاں گے آکڑ دین نا انہاں دی پتر تیاں بھی انہاں گے آکڑ دین. تے جڑے اپنے ابے نو تپھے مار دین نا انہاں دے پتر بھی انہاں نو تپھے مار دین. یعنی ایک فطرت ہے. اگر کوئی اپنا ماحول جس لئے پھر اے نظام بندہ بناندہ ہے ٹھیک ماحول بنائے تے پھر کو اولاد ماڑی نکلے تے او مقدر ہے. تے جے اپنا سسٹم ٹھیک رکھے آوے تے پھر جو بیجئے نا تسی گونگلو لاؤ نا تے مولیاں نہیں اگ دیاں گونگلو ہی اگ دیں.
یعنی جس طرح دا تسی ماحول بناؤ گے رزلٹ اونج دا ہوندا ہے۔ محترم معزز سامعین، علم لدنی دی گل چل پئی، گلاں کردیاں جس لئے اللہ پاک نے فرمایا نا اے علم لدنی ہے، حضرت موسیٰ علیہ السلام نو بھی شوق لگ گیا، ادھی تھوڑی حائص رکھو نا تو بیس بداؤ، باقی ٹھیک ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا رب العالمین، اسی یارمی علا پیر سمجھنا ہے، عرض کی تھی یا رب العالمین میں وی علم لدنی سیکھنا چاہنا۔ اللہ پاک نے فرمایا یا موسیٰ اگر تسی علم لدنی سیکھنا چاہتے ہو، جاننا چاہتے ہو، پھر توانو میرے ایک بندے نال رہنا پوے گا، او دی صحبت وچ جانا پوے گا، او دی سنگت اختیار کرنی پوے گی۔ محترم معزز سامعین، موسیٰ علیہ السلام کلیم اللہ ہو کے عرض کی تھی یا اللہ میں او دے کو رہنا چاہنا۔ اجر سید پیر فقیر آدھے نا بندہ جو کچھ بھی بن جائے جب تک اسے مرشد دی صحبت بھی نہ رہا ہے، پر مرشد دی صحبت بھی صحبت ہو ہے، اے نہ ہوا مرشد موبائل دے چڑھیا رہا ہے۔ حضور میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ، آپ ایسے فقیر نے جنہ زندہ مرشد کو فیض نہیں لیا، ایسا اپنے آپ نو بنایا ہے کہ فوت شدہ ولی اللہ کو تربیت لے لئی۔ دیکھو نا مرشد زندہ ہوا ہے، ادھے کو بندہ پوچھ لیندہ ہے اے کنجا تے اے کنجا ہے، تا قبر آلے کو پوچھنا پاوا نا تیڑا سوکھا کام نہیں۔ پر میاں صاحب نے پیر شاہ غازی میاں صاحب دے پیدا ہونے تو 200 سال پہلا فوت ہو گئے سی، آپ نے اتو فیض کنج لیا کہ اپنا آپ مارے ہے۔ میاں صاحب پیر شاہ غازی دے دربار تے سجنوں داڑی نال بھاری دیں دے رہے ہیں، تا کس ویلے دیاڑی 10 بجے نہیں، جس لئے سارے لوگ ستے ہوں دے سی نا، ازانہ تو پہلا سرگی ویلے 12 تو بعد ٹور جانا، تا پیر شاہ غازی دی قبر تے او دے اگے پیچھے اپنی داڑی نو رگڑا، ایمی فیض نہیں لب دے۔ تائیں تے میاں صاحب نے فرمایا صحبت مجلس پیر میرے دی، صحبت مجلس پیر میرے دی، بہتر نفل نمازوں، نفل نماز کے قاری صاحب کو پوچھو تہجد بھی نفل نماز ہے، فرمایا تہجداں پڑھنے نالوں مرشد کریم دی مجلس وچ بہ جانا، صحبت مجلس پیر میرے دی اوے بہتر نفل نمازوں، کیوں؟ اس واسطے کہ ایک سخن شریف ہی انہاں دا کردہ محرم رازوں، ایک سخن شریف ہی انہاں دا کردہ محرم رازوں۔ محترم معزز سامعین، مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے یک زمانہ صحبت با اولیاء، پتر چھاڑ دے بہ جا رام نال، یک زمانہ ادھر بہ جا، ادھر ہو جا، یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ اطاعت بیریا۔ اے پرانے مولوی روم صاحب ہے، ہون والے مولویاں دی گل نہیں، ہون والے دادے نا اے کون ہوندا پیر کی ہوندا تے کی ہوندا تے کی ہوندا ہے، اے نویں ملوانے نا، اے پرانے علامہ صاحب دی گل دسی۔ مولانا روم رحمت اللہ علیہ فرمایا کہ کامل بندے، اکمل بندے، مکمل بندے دی صحبت وچ با ادب ہو کے، با حیا ہو کے، پیار محبت لے کے، عقیدت لے کے ایک لمحہ بہ جائیے نا، وہ ایک لمحہ 100 سال دی عبادت نہ افضل ہے۔ اے مولانا روم آکھے، اور مولانا روم دا میں تھے کی تعارف کرا۔ محترم معزز سامعین، موسیٰ علیہ السلام نے آکھیا بھی مسیح
رہنا چاہنے ہیں. یا رب العالمین تو دس. اے لالا جی ادھر ویکھو، میں پہلا ہاتھ بن کے آخیا جنہ جانا ہے ٹر جو، کیونکہ آج سسٹم ہو رہا ہے. تے جنہ بہنا ہے وہ تکو بھی ادھروں تے سنو بھی ادھروں. جس جانا ہے پائی بے شک ٹر جو. نعرہ حیدری. کیونکہ آج کسی نے شاید کوئی سودا لب جائے. میں عرض کردہ پیا کہ انہوں نے آکھیا کہ میں رہنا چاہنا تے عرض کی تھی یا رب العالمین تیرا وہ بندہ منو ملے گا کتھے، کس جگہ تے ملاقات ہوئے گی. اللہ پاک دی پاک ذات نے فرمایا نشانی دسی، فرمایا تسی ایک مچھی لے لو، انہوں وڈ ٹک لو، انہوں پون لو، پکا لو، مسالے لا لو. اگے اے نہیں فرمایا کھا لو، فرمایا انہوں نال رکھ لو تے نال لے چلو تے جس پاسوں دریا دا پانی پہ آمدہ ہے نا اس پاسا تسی چلنا شروع کر دیو. ایک قرآن شریف پہ پڑھ دا تے خود پڑھ لوے. کیوں نہیں کہہ صاحب؟ مچھی لے لئی، یوشع بن نون نال لے لیا تے چل دیاں دریا دے کنارے جس لے چلنا پہ تے اللہ پاک نے فرمایا پون لو، کاٹ لو، وڈ لو مچھی نو تے جس جگہ تے مچھی زندہ ہو گئی. کئیوں بڑا رول ہے نا بھئی گوشت پاک مردے زندہ کر لے، ایک انج ہو سکتا ہے. اب وابیاں نو بہت رول ہے. تو اصول دی گل یہ ہے جیڑی گل قرآن وچ آ جائے نا، قرآن پاک وچ کوئی ایسی دلیل مل جائے، ایسا کام ہوئے آوے تو مسلمان انہوں مان لیندہ ہے جڑا قرآن دی روح نال ہو چکی ہے نا وہ اگوں ہی ہو سکتا ہے. تے جڑا ہونے ہی نہیں، ہوئے ہی نہیں، قرآن وچ ذکر ہی نہیں، قرآن وچ مذکور ہی نہیں، او دے اگوں ہون دے چانس بھی کو نہیں. گل سمجھ آ گیا اصول؟ جو قرآن پاک دے 30 پاریاں وچ گل آ گئی ہے اور ہو گزری ہو ہے او دے اگوں بھی ہون دے چانس ہیں. تے جڑا ہویا ہی نہیں او دے اگوں بھی چانس کوئی نہیں. ان توجہ کرو اس اصول دی روشنی میں. اللہ فرمایا جتھے او کٹی ہوئی، پکی ہوئی، پنی ہوئی مچھی زندہ ہو گئی او جگہ میرے خاص بندے دا ٹھکانہ ہوئے گی. انہوں اللہ پاک نے فرمایا قرآن پاک نشانی دسی ولی دی کہ جس جگہ مچھی زندہ ہو جائے گی اس تھان دے اس بندے نال ملاقات ہو جائے گی. یعنی جتھے مچھی زندہ ہو جائے گی او میرے ولی دا ڈھیرہ ہے، او میرے ولی دا آستان ہے، او میرے ولی دی بیٹھک ہے. بیٹھک اس جو دی نشانی یہ ہوئے گی کہ مردہ زندہ ہو جائے گا. محترم معزز سامعین، جس لئے موسیٰ علیہ السلام چل پہ یوشع بن نون نال لے لیا، چل دے رہے ایک جگہ آئی تے تھک گئے تے آکھیا یوشع میں لگا سون تے تھوڑی ریسٹ کر لا. نہ مچھی زندہ ہوئی تے نہ بندہ ملے ہے تے میں تھوڑی ریسٹ کر لا. موسیٰ علیہ السلام ستے، آواز چلی، دریا دے پانی نال ٹھکرائی، آواز دے لگن نال دریا وچوں پانی دیاں چھٹاں اٹھیاں. او چھٹاں چھنکاں قطرے ایک چھٹا سمجھو او اس تھیلے تے جا کے پیا جدے وچ کٹی پکی ٹوٹیاں وچ تقسیم شدہ مچھی پئی سی. جو چھٹے اتھے لگے او مچھی زندہ ہو گئی، زندہ ہو کے اڈی تے انہیں دریا وچ چھال ماری تے غائب ہو گئی. تھوڑی دیر بعد موسیٰ علیہ السلام جس لئے بیدار ہوئے تے فرمایا یوشع لیٹ ہو گئے ہیں، چلو چلیے. کہ فرمایا چلیے. دل آخیا نہ چلیے تے یوشع بن نون سٹینڈ اپ. انہاں آخیا حضور چلو.
ایک انہیں دسیا بھی مچھی زندہ ہو گئی. اگے جس لئے جا رہے تے موسیٰ علیہ السلام تو انہوں پتہ جلالی نبی انہاں فرمایا یوشا نہ بندہ ملے ہے تے نہ مچھی زندہ ہوئی تا بھوک بڑی ڈاڑی لگ گئی تے چلو مچھی کڈو تے کھائیے. یوشا بن نون کھڑے ہو گئے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور او تے پیچھے زندہ ہو گئی سی. موسیٰ علیہ السلام نے چڑھ غصہ گیا تے انہوں نے گریبان تو پوڑیا تے چونڈیا تے فرمایا تم انہوں دسیا کیوں نہیں. اگوں سنو توجہ جڑی اے علم لدنی ہے. حضرت یوشا نے اے نہیں آکھیا تساں کال پائی سی تساں سنی نہیں تساں آکھیا ٹرو اے نہیں آکھیا. عرض کی تھی میں بھول گیا منو شیطان پلا دیتا ہے. وہ جڑے جڑے کسے دربار دے مرید ہو تے تواڈا پیر ناقص نہیں جے کامل ہے تے جے کامل ہے تے جنہوں مان لئی دے پھر او دی نفی نہیں کری دی پھر او دی نفی نہیں کری دی. وہ ایک کامل مرید دی نشانی ہوں دی. پھر وہ جو کر دے وہ ٹھیک ہی کر دے وہ ہے ہی ٹھیک ہے وہ تھے نفی نہیں. محترم معزز سامعین انہاں اپنی نفی کیتی یہ نہیں آکھیا تساں کال پائی سی. حالانکہ موسیٰ علیہ السلام چنگا پلا چونڈیا قریب سی کہ کٹ کٹ دے. لیکن محترم معزز سامعین انہاں آکھیا چلو واپس چلیے. جلے واپس آئے اگے ایک بندہ لمحہ پہ سی ستے آ چادر اپر چٹی لئی انہاں چادر پھوڑ کے لائی تے او بندہ اٹھیا. او بندہ جیڑا سی وہ آخر تے دساں گا سواد بہوں آوے گا. او بابا جلے اٹھیا تے بابے نے آکھیا تسی بڑا انتظار کرایا ہے. آپ نے موسیٰ علیہ السلام تعارف کرایا بھی میں موسیٰ ہاں اللہ دا کلیم پیغمبر. تے انہاں آکھیا پھر انہاں آکھیا بھی اللہ پاک نے نشانی دسی ہے مچھی ایتھے زندہ ہو گئی ہے تے تو ہی ہو بندہ ہے. انہاں نے فرمایا جی میں ہی ہوں بابا میں ہی ہوں بندہ اللہ دا خاص بندہ میں ہی ہوں. انہاں آکھیا پھر منو علم لدنی پڑھا منو سخا منو سمجھا اے کیڑا علم ہے. انہاں فرمایا جے تسی اے علم سکھنا چاہندے ہو اے سمجھنا چاہندے ہو پھر توانو میرے نال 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 رہنا پوے گا. نبی نو ولی بھی آدھا تو میرے نال رہنا پوے گا. بابڑے تے ہمیں مار چھوڑ دینا جناب ولیاں دی کتھے گال تے ہے کتھے گال. ولی بے نبی نو ولی بے آدھا توانو میرے نال رہنا پوے گا. انہیں آکھیا منو منظور ہے میں نال رواں گا. عرض کی تھی جے میرے نال رہنے میں جو بھی کرا جس نال کرا تا جیو جا بھی کرا منو روکنا ٹوکنا نہیں. جے شرط پوچھ دیئے تے نال آ جاؤ تا جے نہیں پوچھ دی تو اڈا رہا ہو تو ساڈا رہا انجھے ہی نا جناب. المختصر انہاں آکھیا منو پوچھ دیئے میں نہ بولاں گا نہ روکاں گا نہ ٹوکاں گا تو جو مرضی پیا کریں. ان بندے ہو گئے ترے یوشا بن نون حضرت موسیٰ کلیم اللہ تے تیسرا او بابا جس دی بیٹھک علی جگہ تے مچھی زندہ ہو گئی سی. مچھی زندہ ہو گئی سی. آج محترم معزز سامعین میں صرف قرآن وچ پڑھ رہا ہوں. مچھی زندہ ہو گئی سی. اگے چل دیاں جس لگ گئے جس طرح ہونا ہے بچیاں رولا دوائی پائی تے کوئی تھوڑا رنگ وٹایا تے کوئی مول سدھا ہویا. اسی طرح بچے لگے سی کھیڈن. انہاں کھیڈ دیاں بچیاں وچوں جیڑا بچہ ساریاں وچوں سونا سی نا سونا اس بابے نے اگاں ود کے او دی تون مروڑی توڑی تے تھلے سٹیا. او بچہ تڑپیا پھڑکیا تے مر گیا. موسیٰ علیہ السلام کو رہن نہ ہویا. انہاں پوڑی بعد آکھیا بابا اس بچے تنوں کے ٹینشن دیتی انہیں کی تنوں آکھیا انہیں کی تیری خرابی کی تھی انہوں تو کیوں قتل کیتا ہے. بابے آکھیا میں نہیں سی آکھیا
तुसी मेरे नाल ना रह सकते, तू चुप नहीं है रह सकता। हजरत मूसा अलैहिस्सलाम ने फरमाया हूँ मैं ये तो ना आखदा भाई गलती हो गई, इतिहाद दे मलूदे खातर उन्हें आख्या एक मौका और चाह दो, मैं अगू ना लगा बोलन, मैं अगू ने बोलन लिया। उन्हें आख्या ठीक है आ जाओ। अगे जिसले गए तो चलदियां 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 रास्ते विच दरिया आ गया। उन्होंने बाबे ने छाल मारी ते कश्ती विच, मूसा भी कश्ती विच, यूशा बिन नून भी कश्ती च, त्रे कश्ती च बह गए। और भी बंदे काफी सन। जेड़ा कश्ती बान सी ना, कश्ती चलाने वाला ड्राइवर कह लो, उन्होंने जिसले इन्ना आख्या ना किराया, उस आख्या तुसी रहन दो। इन्ना आख्या क्यों? उन्हें आख्या इस वास्ते रहन दो, ए अपने नाल वाले सुन्नत दे कीदे भी समझे जाओ। आख्या भी तुसी रहन दो। उन्हें आख्या जी क्यों रहन दईए? उन्हें आख्या इस वास्ते तुहाडियां शक्लां भी सोहणियां, तुसी बंदे भी नेक हो ते मनु चंगे लगे हो, तुसी किराया रहन दो तो मेरे वास्ते दुआ कर छोड़े, तुसी मेरे वास्ते दुआ कर छोड़े। जिसले मोहतरम मोहम्मद सामीन आख्या ना दुआ कर छोड़े, किराया रहन दो, असी सुन्नी भी तो इंज ही करते हैं। जेड़ा बंदा नेक समझिए उन्होंने आने तुसी रहन दो, इंज ही आदे हो ना, तुसी सरकार रहन दो। ये जरा असी आने ना रहन दो ते दुआ कर छोड़े, ये असी कोई अपनी मन गलत अकीदत नहीं बनाई, ये तरीके अल्लाह दा कुरान दसदा है, अल्लाह दा कुरान दसदा है। आख्या रहन दो। वो कश्ती जिसलै कारी फरीद साहब दरिया के दरम्यान पुजी ना, तो बाबे फट्टा भन छोड़िया। उस बाबे कश्ती का फट्टा भन छड़िया। जिला फट्टा भनिया ना तो मूसा अलैहिस्सलाम फिर बोल पे। इन्हें आख्या भी उस किराया नहीं लिया तो मुफ्त ने सानू लैन दे, तुसी फट्टा भन छोड़िया। बाबे फिर अखा रखिया मथे ते गरजदार आवाज नाल आख्या मैं नहीं सी आख्या तू चुप नहीं रहना। जिले याद कराई ना गल हुई, तू वादा किया चुप रह सा, जे नहीं तो समझ आई। क्योंकि अज अगे मैं और सादी तकरीर करना, अज मैं थोड़े जे और रंग च बात कर रहा। मोहतरम मोहम्मद सामीन मिसाल के तौर पर मैं ते नाल मेरे हवन 8 बंदे तो फखर सियालवी के होटल ते बह जाइए, ये खालस दुध पत्ती दिया तो जिसलै पी रवीए तो कप सारे मैं भन छोड़ा। ये आख्या पैसे रहन दो तो उठदिया कप, थोड़े बोलो समझ आ गई, कप सारे मैं भन छड़ा दे गल बड़ी, इनू सोच आ जानी है भी लै बई नाला पैसे भी नहीं ले तो ला कप भी भन गया। और इल्म लदुनी सादा लफज लगा आखन पवे इसनू कोई जो भी बना लो समझाने वास्ते। इल्म लदुनी, इल्म तसव्वुफ, इल्म वलायत, इल्मुल फकर, फकीरी दा इल्म इंजदा होंदा है, करिए पुठ होंदा है सिद्ध, करिए पुठ ते होंदा है सिद्ध। मोहतरम मोहम्मद सामी लेकिन समझ उन्होंने आंदी। साडे मगर कई पै जाते, साडे होंदे ना बाबे मजसूब ते होर गल करदे न, करदे पुठी ने होंदी सीधी है। मोहतरम मोहम्मद सामी जिस वेले फट्टा भन छड़िया ते मूसा अलैहिस्सलाम ने आख्या ते उन्हें फिर फरमाया मैं नहीं सी आख्या। उन्हें आख्या बाबा जी एक मौका और चाह दो, अगू ना मैं लगा बोलन। मोहतरम मोहम्मद सामीन सूरत काफ दे विचों आयत नंबर 65 की मैं तफसीर पे बयान करदा। फिर अगे जिसले गए तो चलदियां चलदियां दरिया पार लथे ते एक पिंड विच गए तो भुख लग गई त्रियां नूं। तो पिंड वालियां दा बूहा खड़का के उन्हें आख्या भी सानू भुख लग गई है, असी मुसाफर बंदे हाँ, तो सानू रात भी रख लो तो रोटी ना गरा भी, पंजाबी पढ़दा पिया, खाना भी दियो। पूरे पिंड वालियां ने आख्या ते पिंड विचों किसे एक बंदे भी ना रखिया ते ना रोटी खवाली, पूरे पिंड विचों। तो जो ऐसे भी मैं नुकता देना चाहूंगा, पूरे पिंड वालियां ने किसे भी कोई रोटी भी ना दी ते रात भी ना रखिया।
حالانکہ پوری ساری شریعتاں وچ آرڈر ہے کہ مسافر جڑا ہے نا وہ حق رکھدا ہے، انہوں صدقہ بھی لگدا ہے، انہوں خیرات زکات بھی لگدی جڑا مسافر ہوا ہے، لیکن انہاں نہ رکھیا۔ نتیجہ کی جڑا ایک بندہ کشتی بان انہیں کرایہ ہی نہیں لیا، ایک بندے نے 3 دا کرایہ نہیں لیا، ادھر پورا پنڈ ہے، کسے ایک بھی پنڈ وچوں رکھے ہی نہیں۔ حالانکہ وہ موسیٰ علیہ السلام دے امتی بھی آئے، یعنی وہ ایڈے چولے وچوں ایڈے پیڑے سی، پورا پنڈ وچ کوئی ایک بھی ایسا یا وچوں چنگا نہیں سی جنہوں انہاں دی چنگیائی دس پیندی۔ گل سمجھ آئی؟ پورے پنڈ والے سارے پیڑے، انہاں چوں ایک دے اندر بھی روشنی نہیں سی، نور نہیں سی جدے نالوں پہچان لیندے کہ بندے چنگے نے۔ تا کشتی بان چنگا سی، وچوں اس چنگے نو انہاں دی چنگیائی نظر آ گئی، چنگے نو چنگیائی نظر آ گئی۔ معزز سامعین، اس طرح پوری روح زمین تے جڑے نبیاں نو ولیاں نو منن والے نے، قدر کرن والے نے، عزت کرن والے نے، خدمت کرن والے نے، اے وچوں چنگے نے، انہاں نو چنگے نظر آ جاندے نے۔ لاجپال تے جڑے وچوں چنگے نہیں انہاں نو چنگیائی نظر نہیں آمدی، او شرک بدعت تے حرام دے فتوے جاری رکھ دے نے۔ تے جڑے وچوں چنگے نے او اے آہدے نے ہندو کی نظر میں خانہ ایک حج کے برابر ہوتا ہے، اور مرشد کی گلی کا ایک پھیرا 100 حج کے برابر ہوتا ہے۔ مرشد کی گلی کا ایک پھیرا 100 حج کے برابر ہوتا ہے۔ جڑے وچوں چنگے نے انہاں نو چنگے دس دے نے، تے جڑے وچوں ہی چنگے نہیں انہاں نو چنگیاں دی چنگیائی نہیں دس دی۔ محترم معزز سامعین، جس ویلے اگے گئے تے جلے پنڈ والے پنڈ بھی نہ رکھیا، باہر کڈ چھڑے نا دھکے مار کے، اگے ایک دیوار لگی سی ٹہن، حضرت اس بابے نے اشارہ کر کے نا انہوں سدھیاں کر چھڑیا۔ موسیٰ علیہ السلام پھر بول پے، انہاں آکھیا تو چنگا بندہ ہے، تو چنگا بندہ ہے، انہاں سانو رات بھی نہیں رکھیا، سانو روٹی بھی نہیں دیتی، خرچہ بھی کوئی نہیں دیتا، تے تسا انہاں دی مفت وچ دیوار سدھی کر چھوڑی، پیسے لے لو آر، اسی روٹی کھا لو یار، کچھ کر لو یار۔ اس بابے آکھیا موسیٰ میں نہیں سی آکھیا تو چپ نہ رہ سکتا، تیرے کو صبر نہیں ہونا تے تو نہیں رہ سکتا۔ انہیں آکھیا ایک موقع اور، بابے آکھیا ہون بس بس دا بس۔ دلہ بابا چڑیا نہ پرا دے۔ حضرت موسیٰ تو انہوں پتا بڑے ڈاڈے نبی تے بڑے جلالی نبی تے بڑے تگڑے نبی، اے اوہی موسیٰ نے جنہ انہوں مارے ہے جنہ سارے انہوں مارنا ہے۔ کون سمجھا ہی؟ موسیٰ او نبی نے جنہ انہوں کٹے ہے جنہیں اسا سارے انہوں مارنا ہے، یعنی موسیٰ او نے جنہ اسرائیل انہوں بھی تپھے مارے ہیں، چنڈا ماری ہیں، کٹے ہے جنہیں اسرائیل انہوں کٹے ہے۔ اگو تو بھی سمجھ لو کتنا ڈاڈا ہونا ہے۔ انہاں کہا بابا رکھنا تے رکھ نال، نیے رکھنا تے نال رکھ، باں پوڑ کے نا چونڈ کے آکھیا رکھنا تے رکھ، نیے رکھنا تے نہ رکھ، پر دست جانا بچہ کیوں مارے ہی؟ ایتھے ہون بن دیا سبحان اللہ، دست جانا بچہ کیوں مارے ہی، پھٹا کیوں بنے ہی، تے دیوار سدھی کیوں کی تیا؟ حضرت انہوں نے پھر تعارف کرایا، انہوں نے کہا میں وہاں خضر، کونا؟ میں وہاں خضر، میرا نام خضر ہے، تے میں سن بچہ ایس واسطے مارے ہے، او دے متھے تے لکھے اسی شکی، بدبخت، جہنمی، دوزگی، اور او دی تقدیر بھی چیسی انہیں جوان ہونا ہے، اپنی ماں نو ہی گمراہ کرے گا،
باپ نو بھی گمراہ کرے گا اور عزیز و قارب نو بھی کافر بنا چھوڑے گا. میں اس واسطہ انہوں مار بھی چھوڑے ہیں تو دعا بھی کر چھوڑی ہے اللہ او دے بدلے اس تو چنگا بچہ انہوں عطا کر چھوڑے. حافظ غلام فرید صاحب بھی ساڑھا کیتا بندہ ہے کنج کہ جناب وہ دی قسمت وچ لکھے اسی بدبخت ہے او دی تقدیر ہی نسی او دی تقدیر ہی نسی انہوں نے تقدیر لکھی پڑھ بھی لئی نگاہ مار کے لکھی مٹا بھی لئی دعا کر کے نوی لکھوا بھی لئی. اللہ اکبر. لاجپال لاجپال تائیں میاں صاحب نے فرمایا ہوئے کلم ربانی، کلم ربانی یعنی اللہ دی کلم، رب دی کلم. آپ نے فیصلہ دیتا جس نے انہا چیزاں نو سمجھے. آپ نے فرمایا کلم ربانی ہاتھ ولیاں دے اور لکھن جو من باوے ولیاں نو رب طاقت بخشی چاہے لکھے لکھ مٹاوے. یہ ساڑھا کیدہ ہے تاں اسی سیال شریف جانے ہاں درباراں تے جانے ہاں کہ لکھے لکھ اتھے جائیے تے مٹ جاندے نے. انہاں کیا سن میں پھٹا تاں پنے ہیں، میں پھٹا تاں پنے ہیں. آپ نے فرمایا وہی اے موسیٰ تسی پھٹا ٹوٹدا ویکھے ہے وچ پانی نہیں وڑیا اے نہیں ہے تکیا پھٹا ٹوٹدا تکیا ہے تو پانی وچ نہیں وڑیا اے نہیں تسا ویکھیا. انہاں آکھیا میں پھٹا تاں پنے ہیں اسی درویش اسی فقیر اسی ولی اللہ اسی سالے جڑے بندے ہیں کسے دا احسان کدے نہیں رکھیا. کون سمجھ آئی؟ اے جنیاں تسی خدمتاں کر دے ہو، نظرانے دین دے ہو، چڑھاوے دین دے ہو، جا کے خدمتاں کر دے ہو، جڑا ولی ہے وہ انہیں دھار کدے نہیں رکھیا، انہیں دھار کدے نہیں رکھیا. انہیں آکھیا میں پھٹا تاں پنے ہیں اسے واسطہ دا پنے ہیں انہیں کرایا نہیں لیا. انہوں سمجھو اے علم لدنی ہے. اے خشک ملہ دے ہمیں مار چھوڑ دیں. خشک عبادت خشکی رستہ بن سوزوں بن دردوں اے عبادت ملکی پائی نہیں عارف و مردوں. انہیں اس دی میں کی تھے وضاحت کرا میں نعرہ مارا تو جواب دے ہو تو اگاں چلیے. نعرہ حیدری فرمایا کہ میں پھٹا اس کرایا نہیں لیا پنے ہی تھا ہے. موسیٰ علیہ السلام آکھیا ایک ہے مطلب. انہوں نے آکھیا اس واسطے میں پنے ہیں کہ دریا دے پار ایک ظالم بادشاہ سی اور جدی کشتی صحیح سلامت ہو گیا وہ کھو لیندہ سی انہیں کرایا نہیں لیا تائیں تاں سے دی پورا بیڑا بچا چھوڑے ہے. وہ کیل لا کے پھٹا نفیر ٹھوک لے گا تو جے پار ٹور جاندہ تو انہیں کشتی کھو کے لے جانے سی. اسا کو لوگ کرایا اس نہیں لیا اسا پوری کشتی بچا چھوڑی ہے. کتنیاں مصیبتاں کتنیاں پریشانیاں کتنے دکھ کتنیاں پرابلماں ہوندیاں نے جڑیاں کسے نیک بندے دی خدمت دے نال حل ہو جاندیاں نے. اے دے دنیا دی گل ہے اللہ آخرت اگے ہے. اللہ دے ولی فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا. فرمایا کہ وہ آمن الذین آمنوا وَكَانُوا يَتَّقُونَ. فرمایا لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ. ایتھے بھی بشارت ہے ایتھے دعاواں کر دین مصیبتاں ٹل دیاں نے قیامت والے دیہڑے شفاعت کرن گے تے بخششاں ہو جان گیاں. اللہ اکبر. نعرہ تحقیق
زندہ باد